اچھی کو پڑھو. اللهم صل على سيدنا مولانا محمد وبارك وسلم وسلم عليه. سب تو والا مقام والا تے شان والا میرا نبی ہے. وہ سب تو والا مقام والا تے شان والا میرا نبی ہے. وہ ساڈے ورگے نکمیاں نوں نبھاؤن والا میرا نبی ہے. وہ ساڈے ورگے نکمیاں نوں نبھاؤن والا میرا نبی ہے. بغیر گٹکوں کھجیاں اگاوے او چن نو قدماں دے وچ بلاوے. بغیر گٹکوں کھجیاں اگاوے او چن نو قدماں دے وچ بلاوے. او ایک پیالہ 70 صحابہ رجاؤن والا میرا نبی ہے. وہ ایک پیالہ 70 صحابہ رجاؤن والا میرا نبی ہے. یہودی ہرنی نو پکڑی بیٹھے تے نال رسیاں تے جکڑی بیٹھے. یہودی ہرنی نو پکڑی بیٹھے تے نال رسیاں تے جکڑی بیٹھے. وہ روندی ہرنی دا بن کے ضامن چھڑان والا میرا نبی ہے. وہ روندی ہرنی دا بن کے ضامن چھڑان والا میرا نبی ہے. نماز علی دی قضا جو ہوئی خدا دی حکمت دے نال سونا. نماز علی دی قضا جو ہوئی خدا دی حکمت دے نال سونا. او نور سورج نو پھر اثر تے لے آن والا میرا نبی ہے. او ڈوبے سورج نو پھر اثر تے لے آن والا میرا نبی ہے. وہ سب تو والا مقام والا تے شان والا میرا